اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ دوستوں کی حال چال ہے؟ میں امید کرتا ہوں کہ میرے تمام دوست خیریوں سے ہوں گے۔ جڑے ساڈے نئے دوست ہیں انہوں نے گزارش ہے کہ ساڈے چینل کو سبسکرائب کرو، بیل آئکن کو پریس کرو تے لائک بھی کرو تے اپنے دوستاں دے نال شیئر بھی کرو۔ دوستو تواڈی خدمت وچ ایک سائی والا بچہ لیاندا ہے، پیور سائی والا ہے، سانی یہ لیکدا بھی ہے تے قربانی واسطے بھی ٹھیک ہے تے بچے دی جیڑا عمر ہے تقریباً 20 مہینے تے جیڑا ایندا وزن ہے 3 من گوشت دا وزن ہے سو ماشاءاللہ صاف ستھرا ہے، کھیرا مونڈ وچوں ہلدی کرنا قربانی تے دوندا ہو جاسی۔ تے بھائی جان جیڑی ان دی لوکیشن ہے ضلع بہاول نگر ہرون آباد تو ایک سائڈ تے 14 کلومیٹر تے کھڑا ہے تے جس بھائی نو چاہیدا ہوے اوتے ساڈا سکرین تے نمبر چلدا پیا، ساڈے نال رابطہ کر سکدا ہے۔ کھیرا منہ چ صاف ستھرا بچہ ہے، جس بھائی نو چاہیدا ہوے ساڈے نال رابطہ کر سکدا ہے۔